محبت دے نال فضا گونجنی چاہیے، آواز آنی چاہیے. جنہیں بھی حضور دے غلام بیٹھے نے، کتنے بندے بیٹھے ہو، سارے دی آواز آوے ایتھوں گنبد خضرا تک میرے آقا دے غلاماں دی آواز پہنچے، تہاڈی بھی گل بن جائے، میری بھی گل بن جائے. اس واسطے زبان نو روکنا نہیں بلکہ منہ نو کھولنا، محبت دے نال سارے عاشق رسول ہون دا ثبوت پیش کرو. بلاغ العلا کاشف دجا بے جمال ہی حسنت جمیع خصال ہی صلو. اگر محبت نہ بیٹھے تو ایک گل اور سنا دیاں. جڑا نا صلو علیہ وآلہ اے لجپالا نے آپ عطا کیتا. صلو علیہ وآلہ میرے آقا نے آپ عطا کیتا. شیخ سعدی شرازی رحمت اللہ تعالی علیہ نے نعت دے لکھے جملے: بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ. تین چوتھا نال نہیں رلیا. راتی سوتے قسمت جاگی، رات سو گیا قسمت جاگ پئی. اور پھر ایتھوں ایک اس چیز دا بھی پتہ چلیا کہ اگر محبت سچی ہوئے تو سائیاں نو خبر ہوندی ہے. اگر ایتھوں نال تار ملی ہوئے نا تو سائیاں نو خبر ہوندی. تے جے انہیں کہ لائیے کتے نبھائیے کتے، توجہ ہے جی، لائیے کتے نبھائیے کتے، اور آسان کراں آنڈے کتے تے کوڑ کوڑ کتے. ہاں جی پھر گل نہیں بنتی. گل ادو بنتی ہے جدو محبت سچی ہوگی. تے محبت سچی سی. راتی ستے قسمت جاگی، محبت نال کہو سبحان اللہ. لجپالا کا تشریف لے کے آئے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سادے عرض کرتے نے آقا حکم فرمایا میری نعت تے سنا جڑی تو لکھدا پیا ویں، جڑی تو نعت لکھیے پڑھ کے سنا. ویکھو کی منظر ہوے گا. اج نعت خان نعت پڑھدا سامنے عوام ہوندی ہے، کوئی اور ویکھن والا نہیں. اگر نعت خان پیر دے سامنے نعت پڑھے او دی محبت دا تقاضا ہور ہوندا ہے. اگر وقت دا غوث ہوے او دے سامنے نعت پڑھی جاوے تقاضا ہور ہوندا ہے. اگر ماں باپ بیٹھے ہون انہاں دے سامنے تقاضا ہور ہوندا ہے. اگر استاد بیٹھا ہوے انہاں دے سامنے اظہار ہور ہوندا ہے. لیکن صدقے جاواں شیخ سعدی شرازی رحمت اللہ تعالی علیہ دے مقدر تو نعت پڑھ رہے نے، نعت والا سن رہا ہے. جدی نعت او پیا سندا ہے. فرمایا پڑھ. آپ نے پڑھنا شروع کیتا بلاغ العلا بے. پتہ لگا ہے جڑا نعت پڑھدا میرے آقا کرم نوازی فرما چھڑدے نے. شیخ سعدی تے بھی اسی وجہ نال کرم نوازی ہوئی ہے. آپ نے بھی ایک کلام پڑھیا، ایک کلام لکھیا. اگر او پڑھن لکھن تے انہاں تے لجپال کرم نوازی فرما سکدے نے، پھر اسی بھی آقا دے غلام اس نبی دا کلمہ پڑھن والے ہاں. اگر سچی محبت نال اسی بھی پڑھاں گے میرے آقا ساڈے تے بھی کرم نوازی فرما دین گے. پڑھیا بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ. اگوں آگے چپ ہو گیا. میرے آقا نے فرمایا سادی اگے کیوں نہیں پڑھدا؟ عرض کیتی حضور تین فکرے نے، چوتھا فکرہ نہیں لبدا، پریشانی دے عالم دے اندر ستا وا. لجپال آقا نے فرمایا سادی نعت ساڈی ہووے، محبت ساڈے نال ہووے، پیار ساڈے نال ہووے، کلام ساڈا ہووے، ساڈا امتی پریشان ہووے، اے کیویں ہو سکدا ہے؟ حضور پھر چوتھا فکرہ نہیں ملدا. فرمایا چوتھا میرے کولوں لے لے، چوتھا میرے کولو لے لے. حضور عطا فرماؤ. لجپال آقا نے فرمایا سادی چوتھا اے بالا صلو علیہ صلو علیہ وآلہ
علیہ صلو علیہ. اپنے واسطے پڑھنا، میرے واسطے نہیں پڑھنا. اگر تہاڈا وجدان آندا ہے، اگر تہاڈی محبت آندی ہے، اگر پیار آندا ہے، سادی تے کرم ہو گیا، ساڈے تے بھی کرم ہو جاوے. پھر زبان نو روکنا نے، محبت نال پڑھنا. صلو علیہ صلو علیہ. اجے بھی سارے دی آواز نہیں آئی، میں چہرے وینا وا پیا. جڑا حضور دا غلام ہے انہوں دعوت ہے، نہ کسے رافضی نو دعوت ہے، نہ کسے خارجی نو دعوت ہے. حضور دے غلام نو دعوت ہے. صلو علیہ صلو علیہ. واہ، پتہ لگا کائنات دے اندر کوئی بھی ایسی چیز نہیں جدے تو میرے آقا بے خبر ہون. اللہ تبارک و تعالی نے کائنات دے وچ جو بھی چیز ہے میرے تے تیرے لجپال آقا نو ہر چیز تو باخبر بنا کے بھیجیا. ہر چیز تو